آ گیا نا۔ سر، ایہہ یو کے چوں اوہناں نے سانوں پیسے بھیجے، اوہنے کہیا کہ توں اپنا علاج بھائی دا شروع کروا۔ جھڑ گئے نیں۔ اوہ دانے جیہے وی بنن ڈئے بس۔ نہیں آندی، کھانا کھادا سی راتیں؟ تو پیارے بہن بھائیو، کیا حال چال؟ میں ٹھیک ٹھاک، امید کرتی ہوں کہ آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ یہ ہمارا آج کا ولاگ رہے گا بہن بھائی، ہمارے ساتھ ساتھ جو بھی روٹین ہے، گھر دا کم ہوئے گا، سب بہن بھائی نال شیئر کراں گے۔ اللہ تعالیٰ سب نوں اپنے حفظ و ایمان چ رکھے، آمین۔ دیکھیں جی، دو بلیاں بیٹھیاں ہیں، اک چھوٹا بچہ، اک بلی ہے، اور کھیڈدے پئے نیں۔ کدی ادھر جا رہے ہیں، کدی ادھر جا رہے ہیں۔ اس کو نیند آ رہی ہے۔ اس کو نیند آ رہی ہے؟ ہاں جی۔ ہاں جی۔ ایک کھیل رہا ہے، ایک کو نیند آ رہی ہے۔ ہاں، ایک کو نیند آ رہی ہے اور چھوٹا بچہ کھیل رہا ہے اپنی مما کے ساتھ۔ وہ دیکھیں، آ گیا نا پھر۔ چلا، بچے آئے سی اقرا نال کھیلن اور اقرا ہونی گئے جے ٹیوشن، چھٹی نہیں ہوئی، آن والے ہی نیں۔ ہاں جی بچو، کیسے ہو؟ ٹھیک ہو؟ ہاں جی۔ تہاڈی مما ٹھیک ہے؟ ہاں جی۔ کی کردی سی؟ کچھ نہیں، برتن دھو رہی۔ برتن دھو رہی سی۔ اچھا، ناشتہ کر آئے؟ نہیں۔ ناشتہ نہیں کیتا؟ صبح دا ناشتہ کیتا ہی نہیں ہے؟ اچھا، چلو میں تہانوں ناشتہ بنا کے دینی، چائے بنا کے دینی۔ اچھا جی، چائے میں بنا لئی سی، میں کہیا بچیاں ناشتہ کروانے، کیونکہ اس تے صبح کر لیا سی اور بچے ٹیوشن گئے ہوئے نیں۔ اور کہ میں کہیا اپنی مما نوں بلا لیا، اور اوہناں واسطے میں تھوڑے کیک ہور منگوائے۔ میں کہیا سارے جنے بیٹھ کے اور تسی ناشتہ کر لیو۔ تے میں ایہہ سوچدی آں کہ اینے صبر والے بچے نیں کہ اک ٹائم پکدی، اک ٹائم بھکھے ہی سو جاندے آ۔ بس کم ایہو جیہا اوہدا، اک دیہاڑی لاندا وی اک 500 روپیہ دیہاڑی۔ میں پچھیا، میں کہیا تسی کھانا کھادا رات نوں؟ کہندی نہیں آنٹی۔ کھانا کھادا سی راتیں؟ راتیں وی نہیں کہندے کھانا کھادا، اوہ وی سو گئے سی۔ دیکھ لو کتے معصوم بچے آ، اللہ تعالیٰ نے اینا صبر دتا وا کہ بھکھے سو جاندے بس۔ آ گئے، آ جاؤ۔ تے آئے جے؟ ہاں جی۔ ٹھیک، اپنی مما نوں بلا لیاؤ، اوہنوں کہو آ کے نا ناشتہ کرے، اچھا؟ اقرا منیب ہونی پڑھ کے آ گئے نیں اور دیکھو جی گرمی لگدی پئی سی ایہناں نوں، اور قمیض اتار کے بنیان پا لئی اے۔ اور اج گئے سی ٹیوشن، کہ اس دن تے نہیں گئے، ندیم دی طبیعت خراب ہون دی وجہ نال 4-5 دن میں نہیں بھیجیا، کیونکہ کوئی سودا وغیرہ لین جانا ہووے تے فیر مینوں پریشانی، میں کیہنوں بھیجاں؟ اور ندیم نوں کلے چھڈ کے نہیں جا سکدی، کوئی چیز ضرورت پے سکدی اے۔ ایہہ کہ بچے ہن آندے نیں، 2-3 گھنٹے دی گل اے، بچے آ جایا کرن گے، کوئی چیز منگانی، چلو بندہ منگا لیندا اے، اور چلو ایہہ وی پڑھن چل جایا کرن گے۔ ندیم دین لگی سی میں دوائی، میں کہیا پہلے ایہدا منہ دھوا لواں، کنے دن ہو گئے منہ نہیں دھوتا، 4-5 دن ہو گئے آ۔ فیر میں کہیا دوائی دینی آں۔ آہ پانی پیا، گلا کپڑا کر کے میں کہیا منہ تے مار دینی آں۔ میں تاں پانی وی نہیں نا اینا دینا وی، نہ اینا استعمال کرنا، نہ نہوانا، ایہہ گرمی اے۔ میں کہیا نہانا وی نہیں گا، گلا تولیا کر کے تسی جسم تے مار سکدے ہو۔ تے اللہ تھوڑا سا وال وی اے جڑی گئے۔ گرمی آ، اس واسطے سردی ہووے نا، فیر تے کوئی نہیں، 8-8 دن وی نہ نہاؤ تے گزارا ہو جاندا اے۔ لیکن ہن تکلیف آ، نہیں نہانا، مجبوری اے۔ ندیم کنگھا دئیں۔ تے میں کہیا واہ دینی سی۔ دینی اے جی دوائی ایہناں نوں۔ ندیم پھڑ چاہ ذرا۔ اور کپاں نوں نہاواں ذرا میں۔ ایہہ دھو دے گے۔ دوائی تاں دینی اے نا۔ دوائی کر دے مکس چاہ چ۔ اللہ شافی، اللہ معافی۔ اور چاہ مکس کر کے دینی اچھی طرح حل کر کے نا، کیونکہ اوہ اوویں دیسی دوائی اے، منہ وچ جا کے نا جم جاندی اے۔ ایویں ایہہ کہ نال چاہ دا گھٹ بھری جان گے، نال مکس کری جاواں گی اور دوائی جیہڑی اوہ پی لین گے۔ ایہنوں میں اپنے ہتھ نال پینا واں۔ اور چاہ نہیں اے، دودھ وچ تھوڑی جیہی پتی پائی ہلکی جیہی کہ رنگ بدل جاوے، چاہ طرح بن جاوے۔ یار میں ہلائی جاواں نا، فیر دوائی بیٹھی نیچے۔ دوائی چاہ چ مکس کر کے تے تھوڑی جیہی پتی لانی دودھ نوں، فیر اتوں وی تھوڑا دودھ پیا دینا۔ مالش کراں گی تے بازو دی وی کرنی ہوندی اے اور لت دی وی کرنی ہوندی اے، دو ٹائم، صبح اور شام دے ٹائم۔ اور صبح ساڈی اج لائٹ بند اے، بہت ہی گرمی اے تے اور اوہناں نے کہیا سی کہ اوہدا ناں حکیم صاحب نے کہ ایہنوں تسی پانا جی کولر پکھے تھلے۔ تے منجی ہووے پکھے دے اگے۔ چلو دل دا وی مسئلہ، گھبراہٹ ہوندی اے تے ایہنوں گرمی محسوس نہ ہووے۔ لیکن کولر پکھا تے میرا ہے نہیں، بس اک ہی پکھا صبح وی چلا لئی دا، رات وی چلا لئی دا۔ جدوں لائٹ بند ہووے تاں پکھی پھڑ کے بہہ جائی دا ہوا دے واسطے۔ اور بازو دے نا کافی نا وال جھڑ گئے نیں اور دانے جیہے وی بنن ڈئے بازو تے، پتہ نہیں ایہہ گرمی دانے ہو گئے۔ اور ایس بازو اتے وال ہیگے نیں اینے بڑے بڑے، اوہدے جھڑ گئے نیں، پتہ نہیں کیوں کدوں جھڑ گئے، یا تے بیماری دی وجہ نال اے۔ اور ایہہ مسئلہ کہندے نیں، ڈاکٹر کہندے نیں اودوں بندا اے جدوں ایہدا اٹیک ہوندا اے نا فالج دا، بلڈ یکدم لو ہو جائے، یکدم ہائی ہو جائے، یکدم لو ہو جائے نا، اس وجہ توں ایہہ اٹیک ہوندا اے۔ اللہ تعالیٰ معاف کرے، بیماری توں اللہ تعالیٰ دور ہی رکھے۔ اور ایہناں دی ہن لگاتار مالش کراں گی، بہتا نہیں ادھا گھنٹہ تے کراں گی۔ اور جی ایدھر دی صبح دی لائٹ بند اے جی، تقریباً 8:30 وجے دی، اور پرلی سائیڈ دی ہیگی اے۔ دو لائٹاں نیں، اک سائیڈ تے بند ہو جاندی، اوہدی اک سائیڈ تے ہوندی اے۔ جدوں ایدھر لائٹ آ جائے، اودوں فیکٹری دی لائٹ بند ہو جائے گی۔ اودھروں کھڑکے دی آواز آ رہی ہونی اے، اودھر دی لائٹ اے، اور ایدھر اسیں بیٹھے ہوئے جی لائٹ توں بغیر ہی گرمی۔ ایہہ ندیم دی دوائی دیسی۔ ایہہ لئی اے جی تقریباً، پہلے 2 دن دی لئی سی، ہن ختم ہو گئی اے۔ اگے فیر میں 5 دن دی ہور لے آئی آں دیسی دوائی۔ ساڈی سسٹر اے یو کے چوں، اوہناں نے سانوں پیسے بھیجے، اللہ تعالیٰ آرام دے دیوے۔ اوہ ساڈی سسٹر دا بھلا ہووے، اللہ تعالیٰ اوہنوں صحت دیوے، تندرستی دیوے، اوہناں دے کاروبار چ بہت بہت برکت پاوے، جنہاں نے ساڈا اینا فیر احساس کیتا۔ بہت اوہنے میرے نال سپورٹ کیتی اے۔ اوہنے کہیا توں گھبرانا نہیں اے، پریشان نہیں ہونا۔ ہور وی بھین سانوں بہت دعاواں دے رہے آ، اوہناں دا وی شکریہ ادا کردے کہ بھین بھائی بہت بہت تہاڈا شکریہ، ساڈے واسطے دعا کردے۔ اللہ تعالیٰ پتہ نہیں کیہدی دعا قبول کر لیندا اے تے شفا دے۔ بارش پڑ رہی ہے۔ ہاں جی، بارش آنا شروع ہو گئی اے، ہلکی ہلکی بارش، زیادہ تیز نہیں اے۔ اور کافی دن ہو گئے، اتنی گرمی پے رہی سی نا، ہوا تے نہ کوئی سکون۔ ایہہ جو بدل ہوئے لیکن ہوا نہیں اے، گھٹ جیہا ہی ہویا اے۔ چلو بارش آ جائے، کوئی ہوا چلے، سکون ہو جاوے، جیہڑی زیادہ گرمی اے نا، موسم صحیح ہو جائے۔ اور میں بنان لگی آں جی ثابت مسر اور چنیاں دی دال منگائی اے۔ اور دیکھو ساڈا بکرا تنگ کرن ڈیا، کہندا مینوں دے دو، میں کھا لواں۔ میں دال دھو کے لے کے آئی آں، ایہنوں بکرے نوں وقت پیا اے تے مینوں دے دے، آ دے۔ کہندا مینوں دے دو، میں کھا لواں، تیرے کھان دی چیز نہیں اے، توں سالن بنانا۔ آ ویکھو، بہت تنگ کردا اے۔ میں بنان لگی آں جی سالن، پیاز رکھ دتے تے براؤن ہون واسطے۔ تے اج دال اور مرچاں ٹماٹر میں کٹنے نیں اور لہسن اور ادرک مرچ نال کٹ لینی اے۔ اور بارش تیز ہو گئی اے، لائٹ آئی آئی، تھوڑی کو دیر ہوئی سی آئی نوں اور اوہ وی بند ہو گئی۔ اور گرمی نال دیکھیا کی برا حال ہو گیا۔ تیز ہو جاندی، کدی ہلکی ہو جاندی اے۔ اور ندیم نہان لگ گیا، کہندا مما گرمی لگدی پئی، میں بارش نہان لگا۔ میں کہیا جی نہا لو۔ مما جی، وہاں دیکھو کتنے بلبلے ہیں۔ ہاں، ایہہ بلبلے والی بارش اے نا۔ ہاں جی، بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، مسالہ ڈالن لگی میں۔ اور پیاز بہت زیادہ براؤن، اج لال ہی ہو گئے نیں۔ چمچہ بہت گرم ہو گیا، ہتھ سڑن لگ گئے۔ بارش ہو گئی اے تیز، موسم کافی اچھا ہو گیا اے، اللہ دا شکر اے، سکون ہو گیا۔ جنی گرمی نا، گرمی دا زور ٹٹ گیا اے۔ اور میں سالن بنا رہی آں اور پہلے اودھر اگ بالی، چلھا رکھیا سی، لیکن بہت زیادہ سیک ہو گیا اور لائٹ بند سی، تے دوبارہ چلھا لے کے بارش دے وچ اور سالن پکن ڈیا اے بارش۔ ماشاءاللہ جی، کھانا ہو گیا تیار، ثابت مسر اور چنیاں دی دال۔ آ جائے جس بھین بھائی نے کھانا اے ساڈے نال۔ اور پیارے بھین بھراواں نوں ایہو کہواں گے کہ ساڈے حق نال دعا کرو، اللہ تعالیٰ ساڈی بہتری کرے، اللہ تعالیٰ ایہناں نوں، ندیم نوں صحت تندرستی، لمی زندگی عطا کرے۔ ایہہ چ کوئی اللہ دی رضا اے، کوئی اللہ دی بہتری ہوئے گی، اسیں اوہدی رضا نوں مندے آں۔ جو جو وی سانوں بھین بھائی پاکستان، انڈیا، بیرونِ ملک توں دیکھدے پئے او، اوہناں سب نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔